درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی مکرم نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسیا۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیات، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہ دے ذریعے اے دین ساڈے ذکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگوں، محترمہ، مکرمہ، معصمہ، میری ماں اور بہنوں، جس مقام دی شان نو میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہاں، اس دے اندر اللہ رب رحمان نے بڑی ہی اہم اور انمول بات کا تذکرہ فرمایا ہے کہ اللہ اور اس رسول دے نال لوگ محبت کرن اور آخرت دے دن تے ایمان بھی رکھن، اور پھر اگر محبت کرنے والے دیکھن کے کوئی بندہ جنہ دے نال انہاں نو پیار ہے او اللہ اور رسول دے خلاف انہاں نو ابارن دی کوشش کردا ہے یا اللہ اور اس رسول دے خلاف بولاندا ہے، او ابناءہم، او چاہے تواڈے مائی باپ کیوں نہ ہون، وَأَبْنَاءَهُمْ آباءہم او ابناءہم، تواڈے مائی باپ ہون، تواڈے بیٹے بیٹیاں ہون، او اخوانہم، تواڈے بہن بھرا کیوں نہ ہون، او عشیرتہم، تواڈی برادری، تواڈا کنبہ قبیلہ اگر کسی ایسے مقام تے اللہ اور اس رسول دی محبت دے درمیان اے رکاوٹ بنن، ہاں دنیاوی حوالے دے نال اپنے والدین دی عزت اور تکریم کرو، اپنے بہن بھائیاں دا خیال کرو، اپنی برادری قبیلے دے لوگاں دا خیال کرو، لیکن اگر زندگی دے اندر ایسا موڑ آ جائے جتھے دیکھو کہ اللہ اور اس رسول دے نال محبت دے اندر رکاوٹ پیدا کر رہے نے اور سانو اللہ اور اس رسول دے خلاف ابھار رہے نے، بلا رہے نے، پھر انہاں دی بات نہیں مننی، بلکہ میرے اور تیرے ایمان دا حصہ اے وے کہ جس دل دے اندر میرے مصطفیٰ دی تڑپ اور عقیدت دی لگن نہیں، او دل فاسق تے ہو سکتا ہے، فاجر تے ہو سکتا ہے، منافق دا دل تے ہو سکتا ہے، بلکہ کافر دا دل ہو سکتا ہے، لیکن مسلمان تے مومن دا دل نہیں ہو سکتا۔ جس دل دے اندر
اللہ اور اس دے رسول دی محبت اور پیار نہ ہوئے، اور یارو موجودہ معاشرے دے اندر اسی بڑیاں جگہ تے کمپرومائز کر جانے ہاں کہ برادری آڑے آ رہی ہے، بہن پرا آڑے آ رہے نے، رشتے دار سامنے آ رہے نے، بڑے بڑے مفادات ساڈے سامنے آ جاندے نے، وگرنہ اے مومن تے مسلمان دا دل نہیں ہو سکتا۔ جویں 2-4 دن پہلے تحصیل سانگلا اس دے نال صفدر آباد دے اندر ایک گاؤں دے اندر بڑا ایک عجیب معاملہ پیش آیا کہ قادیانیاں دا کوئی فوت ہویا ہے، انہوں مسلمانہ دے قبرستان دے اندر دفن کیتا گیا، اسلحے دے زور تے، اور مسلمانہ نو ماریا گیا، اور باقاعدہ مسلمانہ تے پرچے دیتے گئے، اور پھر بعد دے اندر جو مصالحت ہوئی ہے، جو معاہدہ طے پایا گیا ہے، انہاں قادیانیاں نے روڑا پا کے ایک قلعہ زمین بھی علیحدہ لے لئی، اور علاقے دے اندر اپنا روب تے دبدبا بھی قائم رکھیا، اور جڑے مردے مسلمانہ دے قبرستان دے اندر دفن ہو چکے نے، معاہدے دے اندر لکھیا جی کوئی مسلمان انہاں دی توہین نہیں کرے گا، یعنی ملک پاکستان دے اندر لا الہ الا اللہ دے نام تے حاصل کیتا گیا ملک، اوتے ساڑھے کئی دوست کمپرومائز کر گئے، بھئی حالات بڑے کشیدہ نے جناب، ملک دے اندر خانہ جنگی لگ جائے گی، اے ہو جائے گا، او ہو جائے گا، انتظامیہ انوالو ہو گئی، حالانکہ سیرت سید کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی محبت دے مقابلے دے اندر کائنات دی کسے چیز نو فوقیت حاصل نہیں، چاہے وہ ساڑھے والدین دی محبت ہوئے، بیٹے بیٹیاں دا پیار ہوئے، عزیز رشتہ داراں دی محبت ہوئے، ساڑھا مال و متاع ہوئے، ساڑھا کاروبار ہوئے، ساڑھی تجارت ہوئے، ساڑھے لین دین دے معاملات ہون، ساڑھے محلات، ساڑھیاں دکانات، اور ہر چیز ایک سائیڈ تے ہوئے، لا یؤمنو اتنی دیر تک بندہ مومن ہی نہیں ہو سکتا جب تک انہاں ساریاں چیزاں دے نالوں زیادہ محبت اللہ اور اس دے رسول دے نال نہیں کرے گا۔ لیکن ساڈا معاملہ بالکل الٹ ہو چکے ہے، جان تو زیادہ عزیز حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ سیرت ابن حشام دے حوالے دے نال علامہ ابن کثیر رحمت اللہ علیہ نے یہ واقعہ نقل فرمایا کہ نبی کائنات ان حضرت عمر دے ہاتھ دے اندر ہاتھ پایا ہے، ان کر کے چل دے جا رہے نے، واہ واہ آخذو بیاد عمر ابن الخطاب لا انت احب الی من کل شیء الا نفسی۔ نبی پاک فرماندے نے عمر تینوں میرے نال کنا کو پیار ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرماندے نے الی من کل شیء، ہر چیز نالوں زیادہ پیار، الا نفسی، مگر اپنی جان دے نالوں زیادہ پیار نہیں۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من نفسہ
اونی دیر تک بندہ مومن بانی نہیں سکتا جب تک اپنی جان نالو زیادہ آمنہ دے لال محمد نال پیار نہ کرے صلی اللہ علیہ وسلم. فوری طور تے جناب عمر رضی اللہ تعالیٰ نے فرما دینے فَأَنْتَ الْعَنَ وَاللَّهِ أَحَبَّ إِلَيَّ مِن نَفْسِي. اے اللہ دے رسول ہون تسی مینوں اپنی جان دے نالوں بھی زیادہ عزیز ہو. یعنی اپنی جان نالوں بندے نوں کوئی چیز زیادہ پیاری ہوندی نہیں، لیکن مومن بنن واسطے مسلمان بنن واسطے اپنی جان نالوں بھی زیادہ عزیز اللہ اور اس دے رسول نو سمجھنا پائے گا. اور اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا بلکہ بندے دے ذہن دے اندر یہ سوال پیدا ہوتا ہے کہ اگر اللہ اور اس دے رسول دے نال محبت کریے دا انجام کی ہوئے گا. حضرت انس رضی اللہ تعالیٰ نو فرماندے نے کہ نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر تشریف فرمانے ایک آن والا آیا ہے آ کے سوال کردہ ہے کہندہ اللہ دے نبی جی مینوں اے دسو قیامت کتنی دور ہے. میرے آقا فرماندے نے اے میرے کولو سوال کرن والے آ مینوں اے تے دس قیامت دی تیاری کنی کو کیتی ہو کیونکہ قیامت دا دن جیڑا ہے وہ بڑا ہولناک دن ہے، بڑی گرمی ہوئے گی. آج 44 ڈگری سینٹی گریڈ ہوئے 48 ڈگری سینٹی گریڈ ہوئے 100 ڈگری تے پانی ابالے کھاندہ ہے 50 ڈگری تے بندہ پانی دے اندر اپنی انگلی داخل نہیں کر سکتا. اس زمین دے اتے اے حال ہے جدو بندہ کل زمین دے اندر جائے گا جیڑی زمین تے آج قدم رکھن نو دل نہیں کردا کل قیامت دے دن اے زمین تانبے دی طرح تپدی ہوئے گی. اے میرے کول سوال کرن والے آ کی تیاری کیتی ہو قیامت دی؟ او بندہ کہندا اللہ دے نبی جی نہ تے میں انیاں نمازاں پڑھنا وا یعنی کہ نفلی نمازاں فرضی تے پڑھنیاں نے. اے اللہ دے رسول نہ میں انیاں نمازاں پڑھنا نہ میں انہیں روزے رکھنا. اللہ دے نبی جی صرف فرض ہی ادا کرنا وا نفلی نمازاں انیاں نہیں پڑھدا نفلی روزے انہیں نہیں رکھدا لمے لمے قیام نوافل دے اندر اتنے نہیں کردا صرف فرضی نمازاں پڑھنا وا. حضرت انس رضی اللہ تعالیٰ نو فرماندے نے نال یہ بندہ کہندا ہے اللہ دے نبی جی لیکن ایک گل میرے سینے دے اندر ہے میرے دل و دماغ دے اندر ہے. اللہ دے نبی فرماندے نے وہ کیڑی گل ہے؟ کہندا اللہ دے نبی جی کائنات دے اندر میں سب تو زیادہ پیار کرنا وا اللہ نال کرنا یا اللہ دے رسول محمد نال کرنا وا صلی اللہ علیہ وسلم. میرے آقا مسکرا کے فرماندے نے جا پھر تینوں اے محبت جنت وچ لے جان واسطے کافی ہوئے گی جیڑی تو اللہ رو دے رسول نال محبت کرنا ہے. نفلی نمازاں اینیاں نہیں پڑھدا نفلی روزے اینے نہیں رکھدا فرضی نمازاں پڑھدا ہے صرف فرضی روزے رکھدا ہے لیکن اپنی جان دے نالوں زیادہ اللہ رو دے رسول نو پیارا سمجھدا ہے کمپرومائز نہیں کردا ڈردا نہیں حالات دا مقابلہ کردا ہے. اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نہ فرماندیاں نے امام کائنات دے پیارے صحابی حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ ایک دن دوڑے دوڑے آئے نے چہرے تے جناب پریشانی دے آثار نے چہرے دی رنگت تبدیل آمنہ دے لال پوچھ دے نے اے صوبان کیویں اینا رنگ اڈیا چہرے دا کیوں ایڈا پریشان ہے؟ حضرت صوبان دیاں اکھاں چوں آنسو نکل آمدے نے کہندے نے اللہ دے نبی جی اے کائنات دے محبوب جی
اے میرے پیرو مرشد جی میں اپنے بیوی بچیاں دے اندر بیٹھا ہونا میں گھر دے اندر بیٹھا ہونا مدینے دی سرزمین تے پاک دھرتی تے بہ کے اپنے بیوی بچیاں دے اندر ہونا اچانک میں پریشان ہو جانا مینوں خیال آوندا ہے جدوں میں پریشان ہونا میں دوڑ لا دینا وا آ کے اللہ دے نبی جی تہاڈا چہرہ وینا وا جدوں میں تہاڈا چہرہ وینا تے اللہ دے نبی جی میریاں ساریاں پریشانیاں ہی مک جاندیاں نے میریاں پریشانیاں خوشیاں دے اندر تبدیل ہو جاندیاں نے کیونکہ کائنات سب تو زیادہ حسین اللہ نے بنایا ہے آمنہ دے لال نو بنایا ہے اینا حسین چہرہ میرے پیغمبر دا کائنات اینا حسین چہرہ کسے دا نہیں بلکہ بعض دفعہ انج بھی ہویا ویکھن والے میرے نبی دا چہرہ ویکھ کے بغیر کوئی عمل ویکھیاں کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے ایڈے سونے چہرے والا جھوٹ نہیں نوز باللہ بول سکدا ایڈے حسین چہرے والا کسے نو دا نہیں لا سکدا حضرت سبحان فرماندے نے اللہ دے نبی جی جدوں میرا دل نہیں لگدا آ کے مسجد نبی دے اندر تہاڈا چہرہ وینا وا میریاں بھکھاں مک جاندیاں نے میریاں پریشانیاں مک جاندیاں نے لیکن جدوں میں اگلی پریشانی ویکھنا وا کل جنت دے اندر جانا ہے انشاءاللہ جنت دے اندر جانا ہے اللہ دے نبی جی تہاڈا مقام جیڑا جنت الفردوس اندر ہوئے گا بڑا اچا مقام ہوئے گا پتہ نہیں سبحان جنت دے کڑے کونے تے بیٹھا ہوئے گا بڑی رب دی وسیع جنت ہوئے گی اللہ دے نبی جی ایتھے تے پریشان ہونا دوڑ کے تہاڈا چہرہ وینا وا کل جنت دے اندر تہاڈا مقام نبیاں نال ہوئے گا تہاڈا مقام تے بڑا اچا ہونا ہے پتہ نہیں سبحان گنہگار جنت دی کیڑی کوٹھی دے اندر جگہ ملے جنت دے کیڑے کونے دے اندر جگہ ملے تے کی کراں گا کل قیامت دے دن تسی مینوں نظر نہ آئے میریاں پریشانیاں دا کی بنے گا آمنہ تے لال فرماندے نے او سبحان پریشان نہ ہو اجے اینی گل کردے نے رب دا قرآن اعلان کر دیندا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا اے میرے سبحان میرا چہرہ وینا ہے او چہرہ بھی ہوئے جے چہرے دے بارے کوئی کہنے والا کہہ گیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا جاواں صدقے میں حسن آقا تو جن شمس و قمر شرما چھڑیا رب بدر منیر بنایا ہے نال لقب سراج عطایا ہے جن ویکھے حسن آقا دا انہیں اپنا آپ لٹا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا چمکے چہرے تے لاڈ نورانی جسے سورج وانگ پیشانی اللہ پیج کے کملی والے نو سارے جگ دان دے رم کا چھڑیا سونی بلیاں نے میری جناب دیاں جی میں پتیاں نے سرخ گلاب دیاں
ایویں تے سبحان پریشان نہیں ہویا جی میں پتیاں نے سرخ گلاب دیاں سونے اکھیاں کھولیاں جس ویلے ہر پاسے ہی چانن لا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا میرے آقا فرماندے نے سبحان پریشان نہیں ہونا آج میرا چہرہ وینے تیریاں پریشانیاں مک جاندیاں نے اللہ دا قرآن کہہ رہا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا جیڑا اللہ تے دے رسول دے نال پیار کردا ہے کل قیامت دا دن ہوئے گا جنت وچ جائے گا من النبیین جیڑا صحیح معنی دے اندر مومن ہے جیڑا اپنی جان نالو نبی پاک نال زیادہ پیار کردا ہے اطاعت کردا ہے میرے پیغمبر دی فرما برداری کردا ہے پتہ نبی پاک دی اطاعت کی ہے کیویں اطاعت ہونی چاہیے میرے پیغمبر دا پروانہ ان کر کے نماز پڑھ رہا ہے بڑی توجہ طلب حدیث ہے بڑی توجہ طلب بات ہے میرے پیغمبر دا پروانہ نماز پڑھ رہا ہے انج کر کے اپنے اللہ دے سامنے اللہ دیا حمداں سے سلاماں بیان کر رہا ہے ادھروں میرے آقا اپنے پروانے نو آواز مار دے نے آواز دیندے نے نام لے کے ان صحابی دے دل دے اندر بات ہے ایک پاسے آمنہ دلال آواز مار رہا ہے دوجے پاسے رحمان دی نماز پڑھ رہا ہے اللہ بھی شان والا ہے اللہ دا نبی بھی مقام والا ہے نماز توڑا کے نبی دی گل سنا یا نماز پڑھا کیڑے پاسے جاواں اللہ جیڑا خالق ہے کائنات دے اندر سب تو زیادہ عظمتاں والے اللہ دے رسول نے میں کی کرا نماز پڑھا کے نبی دی گل سونا آخر صحابی دا دل فیصلہ کردا ہے کہ نماز پڑھنی چاہیے کیونکہ اللہ ساری کائنات دا خالق ہے نماز مکمل کیتی ہے سلام پھیریے آسمان تو جبریل آ جاندے نے آ کے کہندے نے اللہ دے نبی جی آج اعلان کر دیو کائنات دے اندر نماز پاویں فرضی ہوئے نماز پاویں نفلی ہوئے جدو میرا نبی آواز مار دے وے جدو میرا نبی آواز مار دے وے میرے نبی دی اطاعت وے میرے نبی نال پیارے وے جدو آمنہ دلال آواز مار دے وے پاویں نماز پڑھن والا فرضی نماز پڑھ رہے ہیں پاویں نفلی نماز پڑھ لے ہم او نماز توڑ دے وے تے میرے نبی دے کول پہنچ جاوے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا ساڈا پیار کیسا ہے ساڈی اطاعت کیسی ہے نبی پاک نال اسی کہنے چھڈو جی حالات بڑے خراب نے اسی انہاں دا مقابلہ نہیں کر سکتے یہ ہو جائے گا وہ ہو جائے گا اللہ نے کہا نماز فرضی ہوئے نفلی ہوئے نماز تو بھی کوئی اہم چیز ہے جتھے میرے نبی دا حکم اگر میرا نبی آواز مار دے نماز توڑ دے آمنہ دلال محمد کول پہنچ جا میرے نبی دا پروانہ حضرت سعد بن نبی وقاص سب کہہ دو رضی اللہ تعالی عنہ ایو حضرت سعد نے جنہ دا نام عشرہ مبشرہ دے اندر شامل ہے جنہاں نو امام کائنات نے اپنی زبان نبوت تو جنت دیاں بشارتاں سنائیاں نے اور ایو سعد نے ایک دفعہ میدان جنگ دے اندر آمنہ دے لال اپنے خیمے دے اندر نے تے سعد میرے نبی دے خیمے دے باہر میرے نبی دا پیرا دے رہے آئے کیسا منظر ہوئے گا
جدو امام اللہ دی قسم تواڈے جو کئی دوست ہونگے کدی اتفاق دے نال بندہ بارڈر تے گیا ہوئے نا، بارڈر تے ایک پاسے انڈیا دی فوج ہوندی ہے، دوجے پاسے پاکستانی فوج ہوندی ہے، ادھر بھی عوام ادھر بھی عوام، بندے دے دل دے اندر اتنا جذبہ پیدا ہوندا ہے بھی سانو ہنے حکم کرنا تے اسی جناب اے بارڈر کراس کر کے انہاں دے چیر پھاڑ کے رکھ دئیے۔ اوتھے ذہن دے اندر ہوندا ساڈی ہے کیفیت اے فوج دے ترانے سن کے تے جدو آمنہ دے لال محمد کمانڈر ان چیف ہون گے تے صحابہ دی کیا صورتحال ہوندی ہوئے گی؟ ایویں نہیں تن من تھن قربان کر دیتا، این کر کے میرے نبی خیمے دے اندر نے تے ساتھ میرے نبی دے خیمے دے بار پیرا دے رہے آئے، واہ ساتھ میں تیریاں عظمتاں دے قربان جاواں، این کر کے پیرا دے رہے نے تے دشمن تے تیر برسا رہے نے تے میرے آقا جو تیر پکڑا رہے نے کہندے نے ساتھ پھڑ تیر تے چلا، واہ ساتھ تینو تیر آمنہ دے لال پکڑا رہے نے تے نال میرے نبی فرما رہے نے فدا کا ابی و امی، اے ساتھ تیرے تے میرا ابو بھی قربان ہے، اے ساتھ تیرے تے میری امی بھی قربان ہے۔ ساتھ نو میرے آقا کہہ رہے نے، ساتھ نو میرے آقا فرما رہے نے اے ساتھ تیرے تے میرے امی ابو قربان ہے، تیر چلاندا جا تیر چلاندا جا، جدوں آمنہ تے لال تیر پکڑان دے ہونگے تے ساتھ تیر چلان دے ہونگے، کیسا منظر ہوئے گا؟ حضرت علی رضی اللہ تعالیٰ نو فرمام دینے، حسنین دے ابا جان فرمام دینے، میں کسے صحابی دے بارے اے جذبات نہیں سنے جیڑے جذبات آمنہ دے لال دے ساتھ دے بارے سن، او جنہوں میرا آقا کہے تیرے تے میرا امی تے ابو قربان ہو جائے، واہ ساتھ میں تیری عظمت دے قربان جاواں۔ حضرت سعد نے میرے نبی دا کلمہ پڑھ لے آئے، حضرت سعد میرے پیغمبر دا جدو کلمہ پڑھے ماں نو پتا چل دائے، حضرت حمنا حضرت سعد دی والدہ ماں نو پتا چل دائے میرا بیٹا آمنہ دے لال دا کلمہ پڑھ کے مسلمان بن گیا ہے، نبی دا مرید بن گیا ہے، نبی پاک دا پروانہ بن گیا ہے، نبی پاک نال محبت کرن لگ پے ہیں، کیونکہ رب دا قرآن کہندا کل ان کان آباؤکم قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ کتے رب دا قرآن کہہ رہے ہیں قل ان کنتم تحبون اللہ، یہ ٹھنڈ نہیں جڑے چپ کر کے بیٹھے جے، گرمی میں پتہ اسی لگے اسی دے اندر تھی ٹھنڈے ہو گیا جے، اس واسطے بڑی توجہ سپیکر دی کسی آواز زیادہ تو نہیں، پچھلے نو سمجھ آ رہی ہے نا، وہ بول دے نہیں ہاتھ کھڑے کر دو سمجھ آ رہی، یہ نہ میں گرمی دے زور لواں تسی گھر جا کے کہو سانو تے سمجھ ہی کوئی نہیں آئی۔ آئیے نبی پاک نال محبت دا معیار قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ آنا نبی پاک نال پیار کر، انج دی محبت کر، ایویں کھوکھلے دعوے نہ کر، انج دی اطاعت کر جویں جناب صحابہ نے اطاعت کیتی ہے، صحابہ نے فرما برداریاں کیتیاں نے، انج کر کے حضرت سعد دی والدہ جڑی ہے انج کر کے گھر دے اندر سعد آئے نے تے ماں جناب ویڑے دے اندر بیٹھی سین دے اندر بیٹھ کے کہندی ہے سعد میں کچھ کھانا نہیں، میں کچھ پینا نہیں، میں بھوک ہڑتال کر دیتی ہے۔ واہ سعد
ایک پاسے ماں ہے دوجے پاسے آمنہ دا لال ہے تے ساتھ کہندے نے اماں جان میں تواڈیاں بڑیاں خدمتاں کرانگا میں تواڈے نال بڑا پیار کرانگا میں تواڈی کسے خدمت اندر کمی بیشی نہیں ہون دیاں گا میں تواڈا بڑا خیال کرانگا تے ساتھ دی والدہ ہمنا کہندیاں نے اے ساتھ میں بھکھیا مر جانا ہے جب تک تو نبی دا کلمہ نہ چھڑیا جب تک آمنہ دے لال دا ساتھ نہ چھڑیا واہ ساتھ میں تواڈی عظمت دے قربان جاواں ساتھ بڑے پریشان نے کی کراں ایک پاسے ماں ہے ایک پاسے آمنہ دا لال ہے پھر دوسرا دن ہو جاندا ہے تیسرا دن ہو جاندا ہے لوگ برادری والے کہن لگ پے نے ساتھ جڑا ماں دا قاتل ہے ساتھ جڑا اے دی ماں مر جانی ہے اے دی ماں نے بھوک نال مر جانا ہے حالانکہ پوچھو نانو جنہ دیاں ماما چلے گئیاں نے اوہ ماں تے کہ ایسا حسین تحفہ کائنات دے اندر اللہ دی قسم ماں جیسا کائنات تے تحفہ کوئی نہیں ماں جیسیاں محبتاں کرن والا کائنات تے کوئی نہیں اوہ ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں جس دیاں چھاواں ماں دی قدر پوچھ انہانو تے ٹر گئیاں جنہاں دیاں ماما ٹر جان جنہاں دیاں ماما در در دکے کھام یتیم نمانے تے نہیں جنہ دیاں ماما کتھوں آمنے پیاریاں ماما آج مینوں بھی اپنی ماں بڑی یاد ہوندی ہے جنہ دی ماں چلے گئی ہے انہاں نوں ماں بڑی یاد ہوندی ہے ماں دا پیار بڑا یاد ہوندا ہے اے لگدا ہے جویں ماں کدی دنیا تے نہیں آئی اجے تے چند مہینے گزرے نے پتہ نہیں کنی لمبی عمر ہے پر ماں والا پیار نہیں جے لبنا اوے کتھوں آون او پیاریاں ماں اوے پھڑ پھڑ سینے لاون اللہ دی قسم ماں والا پیار نہیں جے واساد ایک پاسے تیری ماں دی محبت ایک پاسے آمنہ دا لال اوے ماما نو نہ سجنو اوے کدے وی ستائیں دام اوے ماما نو نہیں سجنو اوے کدے وی ستائیں دام اوے مار جان ماما پھر اوے پچھوں پچھتائی دام جدوں ماں ہوندی ہے سانو قدر نہیں ہوندی جدوں ماں قبراں دے اندر چلے جاندی ہے اودوں بڑی پچھوں قدر ہوندی ہے اوے ماما نو نہ سجنو اوے کدے وی ستائیں دام مار جان ماما پھر پچھوں پچھتائی دام اوے ماں دی دعا ہے رب جنت لے جاونا ماں دی دعا نے او سانو جنت لے جاونا او جنت دے باغاں وچ او سانو سینے نال لاونا او سکھ دے ماما نو او جنت وچ جائیدا اوے اج کل دیا دوستام اوے ماما نو نہیں ستائیدا آئے میں قربان جاواں تیسرا دن ہو جاندا ہے 3 دن ہو جاندے نے ایک پاسے جناب ماں دوجے پاسے باپ آمنہ دے لال نے حضرت سعد چوتھا دن ہوندا میرے نبی کول آ جاندے نے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم میرے آقا فرماندے نے اے سعد کیوں پریشان ہے کی مسئلہ ہے کیوں پریشان ہے اج اینا پریشان کیوں ہے حضرت سعد کہندے نے اللہ دے نبی جی اے محبوب کائنات جی ماں کہندی ہے نبی دا ساتھ چھڑ دے ماں کہندی ہے آمنہ دے لال نو چھڑ دے اج 3 دن ہو
گئے نے ماں سین دے اندر بھوکی ترائی بیٹھی ہے نہ کھاندی ہے نہ پیندی ہے آئے آئے پیر بھی خاموش ہے توجہ میری طرف یہ کر کے آمنے سامنے محبت محبوب بیٹھے نے میرے آقا بھی خاموش نے پیر بھی خاموش ہے مرید بھی خاموش نے آئے آئے میں قربان جاواں میرے آقا پریشان نے کی کرام کی فیصلہ کریے ماں نے بھوک ہڑتال کی تھی انیاں گلاں جے کر رہے ہیں وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی وان جاهداك على ان تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وما جئهما وصادهما وصاحبهما في الدنيا وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي ثم مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. اللہ نے فرمایا ہے جتھے ایسا موقع ہو جائے تواڈے والدین بھی ہون جڑے اللہ اور دے رسول تانوں ابار رہے ہون اللہ اور دے رسول دے خلاف انہاں نوں چھڈ دینا آمنہ دے لال محمد دے پکے مرید بن جانے. حضرت سعد کہندے نے جدوں میں قرآن دی اے آیت سنی نا جڑی اسے ویلے ہی آسمان تو آئی کہندے نے چوتھا دن میں گھر جانا وا تے ماں انج سین دے اندر بیٹھی ہے تے میں کیا سعد کے آ سن اماں میری تو 100 واری مر جاوے ایویں نہیں میرے نبی نے سعد نو کیا تیرے تے میرا ابو بھی قربان ہے تیرے تے میری امی بھی قربان ہے تے سعد کہندے نے اے میری اماں جان اج چوتھا دن ہو گیا بھوک ہڑتال کیتے ہم سن لے اپنے بیٹے دا ایمان بھی اور سعد کے آ سن اماں میری تو 100 واری مر جاوے اور 100 واری پھر زندہ ہووے مینوں کلمہ پڑھ دیا پاوے اے جادوگر تو جس نو آکھیں او جنت راہ دکھلاوے او جیڑا اس دا کلمہ پڑھدا اونوں وی نال لے جاوے. سعد کہندے نے اماں جان تیری تے ایک جان ہے نا تو 100 واری زندہ ہوے تے 100 واری مرے تینوں چھڑ دیاں گا لیکن آمنہ دے لال محمد نو نہیں چھڑ سکدا. ایویں محبت اور عقیدت ساڈا مسلماناں دا کی حال ہے اسی انہیں بڑا کہنے جی بڑا پیار ہے بڑی محبت پتہ ہے کی من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ. نبی کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے من احب سنتی جنوں میری سنت نال پیار ہے جنوں میرے طریقے نال پیار ہے جن نے میری سنت نال پیار کیتا فقد احبانی انہیں میرے نال پیار کیتا ہے. الفاظ حدیث الفاظ سے غور کرو ساڈا مسلمانہ دا جو حال ہے موجودہ معاشرے دے اندر تو اسی نعرے بڑے مارنے ہیں میں وہابی ہاں جی میں بریلوی ہاں جی میں دیوبندی ہاں میں چشتی ہاں میں قادری ہاں کلمہ نبی دا پڑھدا تے کم سارے یہود و نصارا والے. ہائے ہائے فقد احب سنتی جن نے میری سنت نال پیار کیتا ہے فقد احبانی انہیں میرے نال محبت کیتی ومن احبانی جن نے میرے نال پیار کیتا کان معی فی الجنہ. آمنہ دے لال فرماندے نے کل قیامت دے دن جنت وچ میرے نال ہی ہوئے گا.
جن نے میرے نبی دی سنت نال پیار کیتا ہے، جن نے بدعات نو چھڑ دیتا ہے، رسومات نو چھڑ دیتا ہے، بزرگاں دے قول اقوال نہیں مننے، انہاں مولویاں دیاں گلاں، انہاں پیراں فقیراں دیاں گلاں جیڑیاں کتاب و سنت دے خلاف نے، انہاں نو جناب منہ پھیر لے آئے، صرف اپنایا تے آمنہ تے لال دی گل نو اپنایا، کاروبار تے کتاب و سنت دے مطابق، تجارت تے کتاب و سنت دے مطابق، غمی خوشیت تے کتاب و سنت دے مطابق۔ ایتھے کہندے نے قاری صاحب بڑی کوشش کیتی ہے، منڈے دی شادی سی پر منڈے دے دوستاں نے بڑا تنگ کیتا ہے، انہاں نے آ کے ساری فائرنگ کیتی ہے، انہاں نے آ کے جناب مہندیاں چڑھائیاں نے، موم بتیاں بالیاں نے، جوان بیٹیاں نے پھلاں دیاں پتیاں غیر مرداں تے نچھاور کر دیاں نے، جدو جانا ہے شادی حالاں دے اندر او تیرے امام تا جنازہ نکل جاندا ہے، کتھے گئیاں تیریاں نمازاں، کتھے گیا تیرا آمنہ تے لال نال پیار، کتھے گئی تیری نبی پاک نال محبت دا معیار۔ حالانکہ قرآن کہندا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ نبی پاک دا ایک پروانہ سی جی دا نام سی حضرت محیصہ صاحب کے رضی اللہ تعالی عنہ۔ انہاں دا ایک دوست سی یہودی سبینہ نام دا، او دا نام سی سبینہ، یہودی سی تے حضرت محیصہ میرے نبی دے جانثار سن۔ جڑا یہودی ہے میرے نبی دی گستاخی کردا سی، مندا بولدا سی، توجہ کرنا، اے وے محبت دا معیار، اے وے میرے نبی دے حکم دی اطاعت۔ میرے آقا فرما دے نے اے محیصہ میں سنیا جیڑا تیرا سجنے تیرا بڑا گوڑا یار ہے او میرے بارے اے گستاخیاں کردا ہے تے اے میرے صحابی میرا حکم ہے اپنے یار نو قتل کر دے، او دی گردن تن نالو جدا کر دے، کیونکہ جیڑا نبی دا گستاخ ہوئے او زندہ نہیں رہنا چاہیے۔ جیڑا نبی دا گستاخ ہے، نبی پاک دیاں گستاخیاں کرنے والا ہے، او کسی صورت بھی زندہ نہیں رہنا چاہیے۔ حضرت محیصہ نے اگوں اے نہیں آکھے اللہ دے نبی جی او تے میرا بڑا یار ہے، او میرا بڑا پروانہ ہے، انج کر کے یار ہوندے نبی دا پروانہ تلوار چک لیندے تے اپنے یار دی گردن تن نالو جدا کر کے رکھ دیندے، کہندا ہے تیرے جیسی دی جتی دی دور تو قربان کر دے ہم۔ اے سونے مدنی دی سیرت نو اپنا لو، اے نبی پاک نال پیار، اے سونے مدنی دی سیرت نو اپنا لو، سونے مدنی دی سیرت نو اپنا لو، اے سارے جگ والو مکھ تسی پر تالو، سونے مدنی دی سیرت نو اپنا لو۔ ساری کائنات چاندی ہے تے چلی جائے لیکن آمنہ تے لال دی محبت نہ جائے۔ اگلی گل بڑی قیمتی، حضرت محیصہ دا بھائی جی دا نا حویصہ ہے، انج کر کے آیا ہے، وہ بھی اجے مسلمان نہیں ہویا، کہندا اے محیصہ تو اپنے یار نو قتل کر دیتا ہی، اوے تیرا تے کھانا پینا او دے نال کٹھا سی۔ حضرت محیصہ نے گل کیتی ہے، او فیصلہ پاتیا جنہیں مینوں چنجوڑ کے رکھ دیتا ہے، سکے بھرا نو کہندے نے اے او تے میرا یار سی تے
نبی پاک نے آرڈر کیتا ہے تے میں گردن اڑا دیتی ہے. اگر تیرے بارے بھی آمنہ دے لال کہہ دین بھاویں تم میرا سکا ویر ہے، اگر تیرے بارے بھی میرے نبی آرڈر کر دین میں تیری گردن بھی اتار کے رکھ دیاں گا. میری تلوار تیری گردن تھن نالو جدا کر دے گی. بھائی جی تو ویند اے تے آمنہ دے لال نال اینا پیار کردا ہے، اے تے اینیاں محبتاں کردا ہے. فوراً ہی اتھے پڑھ لیندے اشہد اللہ الہ الا اللہ واشہد انک رسول اللہ. بھائی نو کیا ہوتے یار ہے، اگر تیرے بارے بھی میرا نبی حکم کر دے میں تیری گردن بھی اڑا کے رکھ دیاں گا. اسی کہنے نہیں کاروبار خراب ہو جائے گا جے شادی تے انج نہ کیتا، یہ رسم و رواج نہ کیتے، جے دی گل نہ منی بزرگ ناراض ہو جان گے. بزرگ بھاویں سیدھے دوزخ نوں لئی جان. او بزرگ نہیں جڑے کتاب و سنت تے عمل کرن والے، انہاں دی تے جُتی دی دھوڑ ساڈیاں اکھاں دا سرما ہے. جڑے رب دے ولی نے انہاں دی جُتی دی دھوڑ ساڈیاں اکھاں دا سرما ہے. جڑا ولی دا گستاخ ہوئے مسلمان تے مومن نہیں ہو سکدا. ہائے ہائے. ایک بی بی ہے جی دا نام ہے حضرت ہند زوجہ عمر بن جموح رضی اللہ تعالی. جنگ احد اس بی بی نو پتہ چلدا ہے، افواہ پھیل گئی کہ آمنہ دے لال نو شہید کر دیتا گیا ہے. جنگ احد دے اندر تانوں پتہ میرے نبی پاک دے دندان بھی زخمی ہوئے، بڑے بڑے جیے صحابہ شہید ہوئے، تے کافرہ نے افواہ پھیلا دی تھی کہ آمنہ دے لال شہید ہو گئے نے. اے مائی جڑی ہے انج سوٹی نہ چل دی ہے تے کمرے دی ٹیڑی ہے. ویکھنا اس بی بی دا ایمان ہے. اسی کہنے ہیں گرمی بڑی ہے نماز نہیں پڑھی جاندی، گرمی بڑی ہے جمعہ جا کے نہیں پڑھیا جاندہ. اوے آج اس گرمی تو بچے گا اگر مسجدہ دے اندر نہ آیا جمعہ نہ پڑھے. اللہ دی قسم ہے کل قیامت دے دن کی بنے گا، کل قبر دے اندر کی بنے گا. اے بی بی دی کمر ٹیڑی ہے کبھی ہوئی ہے، انج کر کے پٹکا بن لیندی ہے تے اپنی ڈھنگوری لے کے تے میدان احد دے اندر جا رہی ہے. پوچھن والے پوچھ دے نے بی بی ہے اماں جان کدھر چلی ہے؟ اماں جواب دیندی ہے تے نالے روندی ہے، کہندی ہے میں سنیا میرے نبی نو انہاں نے شہید کر دیتا ہے تے میں گھر دے اندر بیٹھ کے کی کرنا ہے؟ میں نبی پاک دا بدلہ لین واسطے جا رہی ہوں. اگے گئی ہے تے انج کر کے ایک لاشا پیا ہویا ہے تے دسن والے کہندے نے اماں جان اے کپڑا تے اٹھا تیرے خامد دی لاش پئی ہے جیڑا عمر بن جموح میدان احد دے اندر شہید ہو گیا ہے. بی بی جدوں اپنے خامد دا جناب اے جناب چہرہ بیندی ہے، زخماں دے نال لات پاتے زخماں نال چورے خامد دنیا تو چلا گیا ہے. تھوڑا جہا اگے جاندی ہے پتہ چلدا ہے میرا جوان بیٹا خلاد جیڑا ہے وہ بھی شہید ہو گیا ہے. مائی پڑھتی جا رہی ہے میدان جہاد دے اندر ودی جا رہی ہے، کہندی ہے اللہ دیتے میں پالے پوسے اج کم نبی دے آئے میں تے بڑی برکتاں والی ہوں، میں تے بڑی نصیباں والی ہوں، میں بچے پالے نے تے نبی دے کم آ گئے نے. تھوڑا جہا اگے جاندی ہے ایک ہور میت پئی ہوئی ہے، کہندے نے بی بی اے تیرا ویر عبداللہ پہلو خامد شہید ہو گیا، پھر بیٹا بھی شہید ہو گیا، پھر پائی بھی شہید ہو گیا. تے جا کے کہندی ہے اوے مینوں اے دسو مینوں اپنے خامد دی شہادت دا غم نہیں، مینوں اپنے بیٹے دی شہادت دا غم نہیں، مینوں اپنے پائی دی شہادت دا غم نہیں، مینوں اے دسو آمنہ دے لال دے محمد دا کی حال ہے؟ مینوں نہ خامد دی شہادت دا غم ہے نہ بیٹے دی نہ پائی دی، صرف مینوں نبی پاک دے بارے دسو میرے محبوب دا کی حال ہے. تے دسن والے دستے نے بی بی او کانفران نے نا ایویں افواہ ہی پھیلائی ہے آمنہ دے لال بالکل ٹھیک نے. بی بی کہندی نہیں جب تک میں نبی دا چہرہ نہ ویکھاں مینوں چین ہی نہیں ملدا.
مینوں لے چلو انج کر کے جاندی ہے تے نبی پاک انج بیٹھے نے اے بی بی دی کمر ٹیڑی ہے اے جدوں جا کے ویکھیا محبوب دے تائیں ہائے اللہ میں قربان جاواں اے جدوں جا کے ویکھیا محبوب دے تائیں بول آکھ دی میں قربان زندہ اے جدوں جا کے ویکھیا اے سونے محبوب تائیں بول آکھ دیے میں قربان زندہ سونا پیر اے سلامتی نال ڈٹھا اے سونا پیر سلامتی نال ڈٹھا میرے واسطے اے کل جہان زندہ کہندی ہے نبی پاک نو ویکھ لیا سارا جہان ہی زندہ ہے شہادت داریاں شہادتاں بھول گئیاں نے کہندی ہے بھیڑے کفر نو اے رب برباد کرسی میرا ویکھ کے ہویا ایمان زندہ تے بی بی کہندی ہے اے مراں جیواں گی دین محمدی تے اے مراں جیواں گی آ تو بھی اپنا عقیدہ بنا لے اے مراں جیواں گی دین محمدی تے جب تک رہے وجود وچ جان زندہ سارا مال اولاد قربان کرساں بی بی میرے نبی نو ویندی ہے تے نالے کہندی ہے سارا مال اولاد قربان کرساں رکھاں جگ دے وچ رب دا قرآن زندہ نہیں رہیا غم شور پراتے پتراں دا او سونیا تانوں ویکھ لیا نہیں رہیا غم شور پراتے پتراں دا نظر آ گیا جدو نبی سلطان زندہ نبی پاک نو ویکھیا کہندی سونیا خامن دی شہادت بھی بھول گئی ہے بیٹے دی بھی پتراں دی بھی تانوں ویکھیا تے سارے دکھ ہی بھول گئے نے وہ ایکو ہی جنگ دے اندر جس بی بی دا خامد بھی شہید ہو جائے بیٹے بھی بھرا بھی تے میرے نبی نو ویکھے تے کہے سارے دکھ ہی بھول گئے نہیں اے بے محبت دا معیار کیونکہ اللہ فرماندے نے کل ان کل تم تو حبون اللہ آئیے میرے نبی دا ایک پروان ہے جڑا اکھاں تو نبین ہے اکھاں دی قدر پوچھنی ہے تے انہوں پوچھ جیدیاں اکھاں کوئی نہیں جیدیاں اکھیاں کوئی نہیں یا اللہ نے نظر دے کے تے نظر واپس لے لی اے بھی سارے اختیار کی دے کول نے وہ سارے بولو اختیار کی دے کول نے اللہ دے کول نبی دا یار ہے اے جناب اکھاں تو نبین ہے اے دی ایک بیوی ہے ام ولد انہوں کہندے نے جیڑی جنگ دے اندر مال غنیمت دن جدوں کافراں دیاں عورتاں لونڈیاں بن کے آندیاں سننا اس نبینے صحابی دی ایک بیوی ام ولد یعنی کہ اے دے 2 بچیاں دی ماں ہے مسلمان نہیں ایک دن انج کر کے نبی نے صحابی دے سامنے نبی پاک نو گالیاں دین دیئے نعوذ باللہ میرے نبی نو مندہ بول دیئے تے نبینا صحابی اکھاں تو نظر نہیں آؤندا کہندہ میں تینو اگے بھی کے آئے کئی بری سمجھایا ہے میرے نبی نو مندہ نہ بولیا کر میرے نبی نو گالیاں نہ دیا کر میں اپنے نبی نال بڑا پیار کر دائی تینو پتہ ہی نہیں میں نبی نال کنی محبت کرنا دن گزر دے گیا رات دا ویل آئے دوویں میاں بیوی بیٹھے نے تے او جڑی ہے پھر میرے نبی نو گالیاں دین دیئے سو جان دیئے نبینا صحابی انج کر کے خنجر پکڑ لیندہ ہے خنجر پکڑ کے او دے سینے تے بہ جاندہ ہے انج کر کے اپنا خنجر او دے جناب پیٹ دے اندر مار دیندہ ہے
انہوں قتل کر دیندا ہے حالانکہ انہوں پتہ ہے میرے 2 کلیاں جیسے بچے نے اے دے وچوں ماں دی ممتا چلے گئی انہاں بچیاں نوں ماں والا پیار کون دے گا انہاں نوں سنبھالے گا کون خیال کون رکھے گا انہوں قتل کر دیندا ہے نبی نے پر دل بڑا جاگدا ہے دماغ بڑا معطر ہے اپنی بیوی نو قتل کر دیندا ہے مدینے دے اندر جناب اے جناب گل پھیل جاندی ہے فلاں صحابی دی بیوی دا قتل ہو گیا انہوں ستیاں پیاں کوئی قتل کر گیا ہے انہوں کسے نے مار دیتا ہے میرے آقا انج آئے نے مسجد نبی دے اندر آمنہ دے لال آ کے مسجد نبی دے ممبر تے بہ جاندے نے کھچا کھچ مسجد نبی صحابہ دے نال پری ہے میرے آقا فرماندے نے مینوں قسم ہے اس رب کائنات دے پیدا کرن والے دی اس رب دی قسم ہے جنہیں مینوں پیدا کیتا ہے میں قسم دینا سے بندے نوں جنہیں سے بی بی نوں قتل کیتا ہے وہ کھڑا ہو جاوے این کر کے جناب مجمع بڑا ہے تے این سارے نبی دے یار بیٹھے نے اے نبی نا صحابی ہے جیڑا جتیاں والی جگہ تے بیٹھا ہے جدوں میرے آقا فرماندے نے جنہیں نوں قتل کیتا ہے اے دا قاتل کھڑا ہو جائے نبی نا صحابی نے جسم کمبدا پیا تے کھڑا ہو جاندا ہے این کر کے جدوں کھڑا ہوندا ہے نبی دے سارے یار ویندے نے تے پریشان ہو جاندے نے انہیں اپنی بیوی نو آپ ہی قتل کر دیتا ہے اے دے چھوٹے چھوٹے بچے نے اے دے بچیاں نو کون سنبھالے گا میرے آقا فرماندے نے آخر الزمان پیغمبر آمنہ دے لال فرماندے نے صحابہ ان کر کے ہما تنگوش ہو کے بیٹھے نے میرے آقا فرماندے نے نبی نے صحابی نو مخاطب کر کے اوہ دس کیوں مارے یہ نو کیوں قتل کیتا ہی نبی نا صحابی نالے رو پیندے نالے اکھاں دے وچوں آنسو جاری نے اے دا چہرہ جناب آنسواں دے نال تر ہو جاندا ہے نالے جسم پہ آکامدا تے زبان پہ لڑکھڑان دیئے کہندا اللہ دے نبی جی تانوں پتہ ہے مینوں او دے نال بڑا پیار سی اللہ دے نبی جی تانوں پتہ ہے میرے کلیاں جیسے 2 چھوٹے چھوٹے بچے نے جنہ دی او ماں سی مینوں پتہ ہے انہاں دی ماں چلے جائے گی لیکن اللہ دے نبی جی روزانہ تانوں گالیاں کٹ دی سی روزانہ تانوں مندہ بول دی سی روزانہ تواڈے بارے طرح طرح دیاں گلاں کر دی سی اللہ دے نبی جی اج رات تم نے پھر گالیاں کیتیاں نے گالیاں کڈیاں نے اللہ دے نبی جی میرے کولوں برداشت نہیں ہویا میں اودیاں گالیاں برداشت نہیں کر سکیا بھاویں میں اکھاں تو نبی نہ واں پر سونیا مینوں تواڈے نال پیار بڑا ہے سونیا مینوں تواڈے نال الفت بڑی ہے میرے آقا اپنے نبی نے صحابی دا پیار ویکھ کے میرے آقا دیاں اکھاں ڈول پیندیاں نے میرے نبی دے یار رون لگ پیندے نے مسلمان نہ تو بھی پیار کرنا ہے میں بھی محبت دا دعویٰ کرنا وا میرے آقا فرماندے نے اے خون جڑا ہے اے دا کوئی قصاص نہیں اے رائگاں چلے گیا ہے کیونکہ انہیں میرے گستاخ نو مارے ہیں انہیں میرے گستاخ نو قتل کر دیتا ہے اے دا کوئی قصاص نہیں کوئی دیت نہیں اے دی کوئی سزا نہیں اکھاں تو نبی نے انہیں دس دیتا ہے کائنات دے لوگانوں اکھاں نبی نیاں ہون تے پاویں نظر آندہ ہوئے جتھے آمنہ دا لال آ جائے جتھے رب دے نبی دا پیار آ جائے پاویں بیویاں ہون پاویں مائی باپ ہوئے پاویں رشتہ دار ہون پاویں بہن بھرا ہون پاویں برادری ہوئے انہاں ساریاں نو نبی پاک دیاں جتیاں تو قربان کر دینا ہے نبی نے صحابی نے یہ دس دیتا ہے پیغام دے دیتا کائنات دے لوگانوں کہ اسی نبی پاک نال محبت کرنے والے ہیں قل ان کان آباؤکم وابناؤکم لیکن اسی ساڑھے معاملات کوئی ایک واقعہ نہیں سینکڑوں واقعات کہ صحابہ نے اپنا تن من دھن قربان کر دیتا ہے لیکن کدی اسی اپنے گریبان دے اندر بھی جھانک کے ویکھے ہے ساڑا کاروبار ساڑی تجارت جھوٹ ہی جھوٹ حالانکہ سانوں پتہ ہے کہ اگر 1000 روپیہ اللہ نے میرے مقدرہ دے اندر لکھے ہے اے مینوں ملنا ہی ملنا ہے اسی جان کے انہوں غلط طریقے دے نال
غلط طریقے دے نال انہوں حاصل کرنے دی کوشش کرنے آ. امام کائنات جناب محمد رسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وسلم. بڑی قیمتی گل دسن لگا جے کہ شیطان جڑا نا شیطان وہ سب تو پہلو حملہ کرتا ہے کہ میں مسلمان بندے کو شرک کرواواں. کیونکہ جدو شرک بندہ کرن لگ پیا تے پھر انہوں اگے محنت کرن دی لوڑ کوئی نہیں. انہوں پتہ ہے ہن اے مشرک انما المشرکون نجس, مشرک پلیت رب دی جنت اندر نہیں جا سکتا. انہوں اگے محنت کرن دی لوڑ ہی نہیں. اللہ دے نبی فرماندے نے اگر ایتھوں وہ بندہ بچ جائے نا شرک تو پھر وہ دے کولوں بدعات کرواندا ہے, رسماں رواجاں دے اندر پا دیندا ہے. کیوں؟ انہوں پتہ ساری زندگی بھی نیکیاں اے نیکی سمجھ کے کردا رہے گا, اللہ نے انہوں دا ثواب دینا ہی نہیں. کیونکہ جیڑا طریقہ میرے نبی دا نہیں او دا ثواب ہی ملنا, او بولو دا ثواب ملنا نہیں. انہوں پھر بھی ایڈی محنت دی جدو بندہ ایتھوں بھی بچ جاندا ہے پھر وہ کہندا چل ہن جھوٹ بولنا شروع کر دے, ہن فراڈ کرنا شروع کر دے, دغا بازیاں شروع کر دے, ایمانداری نہ دسنا, اپنے آپ کو سوال کرنا. مارکیٹ دے اندر چلے جاؤ, اسی کہاں گے کسی بھی چیز دا پرزا لینا, اسی کہاں گے جرمنی دا دے دیو, جاپان دا دے دیو, فرانس دا دے دیو. یار غیر مسلمان نے اپنا ایڈا اعتماد بنایا ہے, مسلمان اپنا اعتماد ہی نہیں بنا سکے آج تک. اسی اپنا اعتماد اتنا کھو چکے ہیں, اسی پیسے دے بھی دینے ہیں پھر بھی یقین کوئی نہیں, پتہ نہیں مینوں شے لبنی کہ نہیں لبنی, پتہ نہیں پیسے دودھ دے دیتے نے پتہ نہیں کیمیکل والا مل رہا ہے یا کیڑا مل رہا ہے. اور بڑے افسوس دی بات ہے یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرم آئی یہود. ان جیسی بڑے دعوے کرنے جی نبی پاک نال بڑا پیار ہے. اج جا کے گھر بہ کے تسی بھی سوچنا تے میں بھی سوچاں کہ ساڈا کاروبار ساڈی غمی خوشی اسی کہنے جی آخری منڈا ہے نا خیر ہے کوئی گل نہیں جی, کیڑے قاری صاحب روز روز ہونا ہے. ہائے ساڈی خواتین بے پرد ہو کے بازاراں دے اندر ساڈیاں غمیاں خوشیاں کتاب و سنت دے خلاف, لیکن اسی نعرے بڑے مارنے ہیں. نعریاں نہ گل نہیں بننی. ساری کائنات تو عظیم کون ہے؟ آمنہ دے لال محمد. سب کہہ دو صلی اللہ علیہ وسلم. بندہ کسے نال پیار کردا ہے تے او دا حسن و جمال ویکھ کے, بندہ کسے نال پیار کردا ہے او دا کردار ویکھ کے, بندہ کسے نال محبت کردا ہے او دا اخلاق ویکھ کے, بندہ کسے نال محبت کردا ہے او دے جسم دی جناب بناوٹ تے سجاوٹ ویکھ کے. ساری کائنات دے نالوں حسن میرے نبی دا آلہ, ساری کائنات دے نالوں کردار میرے نبی دا آلہ, ساری کائنات دے نالوں گفتار میرے نبی دی عالم. او تو قبول کر فیصلہ قرآن دا, کوئی ہور نہیں نبی میرے دی شان دا. اور تو قبول کر, اگر پیار کرنا ہے تو نبی پاک نال کر. اور تو قبول کر فیصلہ قرآن دا, کوئی ہور نہیں نبی میرے دی شان دا. زلفاں دیاں قسماں خدا آپ کھاوے, زلفاں دیاں قسماں خدا آپ کھاوے. انگلی پیاری جادی اٹھ جاوے, اور ٹوٹے ہو جاندی چان آسمان دا, کوئی ہور نہیں نبی میرے دی شان دا. غاراں چو مکڑی بنا لیندی جالا. اللہ تانوں غارے سور بخا دے, اچھی آمین کہہ دیو. اللہ تانوں غارے ہرا بھی بخا دے. غاراں چو مکڑی بنا لیندی جالا, اوے خود رب بن جاندی رکھوالا. مل پیائے صدیق دے ایمان دا, کوئی ہور نہیں نبی میرے دی شان دا. ختم نبوت دا سالار آیا, ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوہے نو ہے مار آیا. اوے منہ کالا ہوئی مرزے بے ایمان دا, کوئی ہور نہیں نبی میرے دی شان دا. آج میرے نال وعدہ کرو
رحمان نہ وعدہ کرو جتھے نبی دی سنت آ جائے گی پوری کوشش کریں گے وہ تے عمل کرو گے نا انشاءاللہ، تے چہرے تے داڑھی بھی رکھو گے نا انشاءاللہ۔ ساری کائنات نالو حسین چہرہ کیدا ہے؟ یہ پتا جو نا کیڑا چہرہ ہے ساری کائنات تو حسین؟ آمنہ دے لال محمد دا تے میرے نبی دے چہرے تے داڑھی ہے۔ اور مسلمانہ نبی نال محبت دے دعوے کرنا ہے، سویرے اٹھنے ٹریٹ دا بلیڈ لے کے اے نبی دی سنت نو نالی دی زینت بنا دینا ہے۔ کدی کلیاں بہ کے گھر جا کے سوچی جدو کل میدان محشر تے نبی پاک حوض کوثر دے بیٹھے ہون گے تے اتھے کی کیڑا منہ لے کے جاواں گے اسی؟ اللہ سانو داڑھی رکھن دی بھی توفیق دے وے تے اے دے تقاضے بھی پورے کرن دی توفیق دے دے۔ ایتھے کوئی بندہ گنہگار ہوئے تے لوکی چھیتی نال کہندے داڑھی رکھیے، داڑھی دا قصور کوئی نہیں، نمازاں دا قصور کوئی نہیں، حج تے عمرے دا قصور کوئی نہیں، قصور میرا تے تیرے کردار دا قصور ہے۔ اگر اپنا کردار ٹھیک کر لئیے، کیونکہ جڑا کردار ٹھیک کر لیندا ہے، جڑا میرے نبی دی سنت نال پیار کردا ہے، وہ نبی پاک نال محبت کردا ہے۔ جڑا نبی پاک نال محبت کردا ہے کانا یا فی الجنہ، کل قیامت دا دن ہوئے گا نبی پاک دے نال جنت دے اندر ہوئے گا۔ اللہ دے کے دعا ہے اللہ پاک سانو صحیح معنی دے اندر نبی پاک نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو ہر اپنے قول فعل دے اندر جڑا تضاد ہے اللہ اس نو دور کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔